یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں پچ نندے دھرتے تے شب میلاد مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر دی محفل وچ چونا لیا توجہ کریں پھر رل کے سرکار دی نعت پڑھ دیا علماء بیٹھے نے سادات کرام بیٹھے نے اللہ دی عزت دی قسم میں ساٹا نظریہ ہے آمینہ دے لال ورگا جگ تے نہ کوئی آیا ہے آمینہ دے لال ورگا نہ کوئی آنا اللہ دی عزت دی قسمیں پچھناندہ لے آئے نظریہ صرف اسرار چشتے دا نظریہ نہیں اے او نظریہ اللہ دے قرآن دا نظریہ اے او نظریہ مٹھے محمد دے فرمان دا نظریہ آؤ توجہ کر دے جاوے آجے اے او نظریہ تاجدار صداقت افضل البشر بعد الانبیاء خلیفہ بلا فصل حضرت سیدنا صدیق اکبر دا نظریہ اے او نظریہ تاجدار عدالت دا نظریہ اے او نظریہ تاجدار سخاوت حضرت سیدنا عثمان ذی النورین دا نظریہ اے او نظریہ اس پاک علی دا نظریہ جیڑا نبی دا ویر صحابہ دا مشیر اساں جگ دے سنیا دا پیر اے او نظریہ مرتضی مشکل کشا شیر خدا دا نظریہ اچھا توجہ کرے آجے میرے نبی دے غلام اے او نظریہ میرے پیرانے پیر میرا محی الدین عبدالقادر جیلانی دا نظریہ اے او نظریہ میرے معین الدین چشتی اجمیری دا نظریہ اے او نظریہ خواجہ ہند الولی دا نظریہ اے او نظریہ میرے پیر سیال دا نظریہ اے او نظریہ میرے پیر پٹھان دا نظریہ اے او نظریہ میرا دے تاجدار دا نظریہ اے او نظریہ کوٹ گلہ دے تاجدار دا نظریہ اے او نظریہ اللہ دی قسم گولڑے دے تاجدار دا نظریہ اے او نظریہ میرے ضیاء الامت دا نظریہ ہن توجہ کرے آجے جناب والا اے او نظریہ غازی علم الدین شہید دا نظریہ اے او نظریہ غازی عامر چیمہ شہید دا نظریہ بھلے دے دھرتی تے رہنا لا غازی مرید حسین او دا بھی اے نظریہ غازی مقبول حسین دا بھی اے نظریہ ملک ممتاز قادری دا بھی اے نظریہ اور تیری مرضی ہے بول بھامے نہ بول اس بابے دا بھی اے نظریہ جیڑا لتا تو مدور ہو کے ساری زندگی آقا دی عزت حرمت پیرا دیندہ رہا ہے اس بابے رضوی دا بھی اے نظریہ ایک منٹ جی ایک منٹ لبیک علی نعرہ لان گے جے ہاتھ سلامت تے تھلے نہیں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت پھر آؤ مل کے سارے اخدیاں تیرے جیا بولو بولو بھائی تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے ماشاءاللہ ہون بن گئی یہ محفل آگے ہے ذوق محفل اندر تیرے جیا گود چے سرکار نو مدنی مٹھ من ٹھار نو پچنندہ لیا میں عام بی دا ذکر نہیں کر رہا علماء سرپرستی کرن کے جملہ دینا چاہتا مقصودی صاحب میں اس بی بی دا ذکر کر رہے ہیں جنہوں اللہ نے مصطفیٰ کریم نو دودھ پلان واسطے منتخب کیتا ہے پچناندہ لیا جدہ نا حلیمہ سادی آئے
جملہ اتھے بولنا چاہنا ما توجہ دے نال سنو گے اللہ دی قسم ایمان تازہ ہو جائے گا بابا جی ذرا جملے تے دھیان کرے آج لوکی آخدے نے حضرت حلیمہ سعدیہ نے مصطفیٰ نو پالے آئے جتھے سنیے اے او گل نظر ہوندی ہے حلیمہ سعدیہ نے مصطفیٰ نو پالے آئے حلیمہ سعدیہ نے مصطفیٰ نو پالے آئے اسی اس گل تو اختلاف نہیں کر دے اسی اس گل تو انکار نہیں کر دے ویکھیا جائے تے گل انجوے ٹھیک ہے لیکن اللہ دے عزت دے قسم میں امام زرقانی نو پڑھیا ہے المواہب دے وچ بڑا پیارا جملہ امام زرقانی نے دیتا ہے آپ فرماندے نے ساری دنیا دے لوگاں دا نظریہ ہے حلیمہ نے مصطفیٰ نو پالے آئے لیکن اگر زرقانی کلو کوئی پوچھے تے زرقانی دا نظریہ ہے حلیمہ نے نہیں پالیا میرے نبی نے حلیمہ نو پالیا حلیمہ سعدیہ دی گودے مصطفیٰ کریم دا سارے تکیا میرے حلیمہ سعدیہ مصطفیٰ نو گود وچ اٹھایا ہے تک دے جاندی ہے گودے چلے کے سرکارنو مدنی مٹھن تے من ٹھارنو آکھے حلیمہ سعدیہ تیرے جیا کوئی نہیں آکھے حلیمہ سعدیہ تیرے اسرار چشتی نو راضی نہیں کرنے واسطے پڑھنا آمینہ دلال نو راضی کرنے واسطے پڑھنا ہے تیرے بولو بولو تیرے حمد رب کائنات اور ہدیہ درود و سلام بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم پیش کرن تو بعد اسٹیج زینت جمیع علماء کرام مشائخ